نوجوانوں پھول جیسے ننھے منھے بچوں گھراں دے اندر پردے دے اندر بیٹھ کے سننے والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں، اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانو دنیا دی بھینت تو نکال کے اپنے پاک اور مقدس سونے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ ساڈا اج دا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ حضرات، آج ربیع الثانی یعنی کہ عربی مہینے دی 22 تاریخ ہے، یعنی کہ 22 ربیع الثانی، توجہ میرے وال کرو، عربی مہینے دی 22 تاریخ 22 ربیع الثانی اور 22 ربیع الثانی والے دن اس دنیا فانی تو جان والے پاک پیغمبر علیہ السلام دے سسر اول خلیفہ پاک پیغمبر دے رفیق سفر جنہ دا نامی اسم گرامی حضرت ابو بکر صدیق اور رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دے سارے صحابہ عظمت والے شان والے مقام و مرتبے والے، یہ ساڈا ایمان ہے اور ایمان ہونا بھی چاہیے۔ اور اس صحابہ دی عظمت کتنی ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اگر اے دنیا کائنات دے لوگ اللہ دے رستے دے اندر سونا چاندی اللہ دے رستے دے اندر خرچ کر دین اور میرے صحابہ ایک مٹھی جواں دی رب دے رستے دے اندر خرچ کر دین، انہاں دنیا والیاں دا او سونا چاندی اس مٹھی دا مقابلہ بھی کر سکدا نہیں۔ اے ہے نبی پاک علیہ السلام دے صحابہ دا مقام اور عظمت۔ نبی پاک علیہ السلام دا یار حضرت ابو بکر صدیق، ہر ایک پھول دی خوشبو علیحدہ ہے۔ باغ دے اندر چلے جائیں گے نا تے کئی طرح دے پھول کئی طرح دے درخت ہوندے نے جنہاں دیاں خوشبوواں، نبی پاک علیہ السلام دے اس گل دستے دی بھی خوشبو اپنی ہے، ہر ایک پھول دی خوشبو علیحدہ، پر میں ربیع الثانی یعنی کہ 22 ربیع الثانی اس دنیا فانی تو حضرت صدیق اس دنیا نو چھڑ کر کے گئے، او دے حوالے دے نال چند گزارشات کرنا چاہنا۔ کون حضرت ابو بکر صدیق ہے؟ حضرت ابو بکر صدیق دا اصل نام پتہ ہے کی ہے؟ حضرت عبداللہ بن عثمان حضرت ابو بکر صدیق دا اصل نام ہے۔ اصل نام کی ہے عبداللہ بن عثمان، یاد کر لو، ایک گلاں پلن والیاں نہیں۔ کنیت ابو بکر صدیق ہے، نام اس عبداللہ بن عثمان، کنیت ابو بکر صدیق اور لقب عتیق ملے ہے۔ لقب کی ملے ہے؟ عتیق ملے ہے۔ حضرت عبداللہ بن عثمان یعنی کہ عثمان ابو قحافہ دے نام تو ہی مشہور سن، باپ دا نام کی ہے عثمان لیکن ابو قحافہ دے نام تو مشہور سن۔ حضرت عبداللہ بن عثمان بن عامر بن عمر بن کعب بن سعد بن تیم بن مرہ بن کعب بن لوئی ہیں، اے آپ دا نسب نام ہے۔ اور حضرت صدیق اکبر، کون صدیق نے جنہ مرداں وچوں سب نالوں پہلا اسلام قبول کیتا ہے۔ اور حضرت صدیق دی شادیاں کنیاں ہوئیاں نے پتہ ہے؟ حضرت صدیق دیاں 4 شادیاں ہوئیاں نے۔ پہلی شادی سیدہ قتیلہ بنت عبد العزہ دے نال ہوئی، جڑی حضرت صدیق دی سب تو پہلی شادی سی نا،
وہ سیدہ قتیلہ بنت عبد العزہ دے نال ہوئی۔ اللہ تعالیٰ نے او دے چو ایک بیٹا ایک بیٹی عطا کی تھی۔ بیٹے دا نام عبداللہ رکھیا تے بیٹی دا نام اسماء رکھیا۔ حضرات پھر حضرت صدیق دی دوسری شادی سیدہ ام رومان بنت عامر دے نال ہوئی۔ اے دے وچوں بھی اللہ تعالیٰ نے ایک بیٹا تے ایک بیٹی عطا کی تھی۔ بیٹے دا نام عبد الرحمن رکھیا اور بیٹی دا نام سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رکھیا۔ اور تیسری شادی سیدہ اسماء بنت امیس دے نال ہوئی۔ اے دے چو اللہ تعالیٰ نے ایک بیٹا عطا کیتا۔ اور چوتھی تے آخری شادی حضرت صدیق دی سیدہ حبیبہ بنت خارجہ دے نال ہوئی۔ اور حضرت صدیق دی وفات تو بعد انہاں اللہ نے ایک بیٹی عطا کی تھی جدا نام ام کلثوم رکھیا۔ حضرت صدیق دی ٹوٹل اولاد 6 یعنی کہ 3 بیٹے تے 3 بیٹے تے 3 بیٹیاں، 4 شادیاں ہوئیاں ہیں تے ٹوٹل اولاد 6 ہے، 3 بیٹیاں تے 3 بیٹے۔ حضرت ابو بکر صدیق دا اصل نام کی ہے عبداللہ بن عثمان۔ آؤ ہم ذرا توجہ کرے آجے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نل پیار کرنے والے آئے، امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے یا توجہ کرنا۔ خالق کائنات نے تیرے میرے پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ ولی بطحا بدر الدجا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام نامی اسم گرامی آوے، پیار دے نال محبت دے نال عقیدت دے نال احترام دے نال درود پڑھنے سونیا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے خالق کائنات نے قرآن نازل کیتا، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں نبی پاک علیہ السلام دے یار آپس دے اندر پیار کرنے والے، آپس دے اندر محبت کرنے والے، پر دشمنہ دے بارے دے اندر بڑے سخت ہویا کر دے۔ توجہ کرنا، غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام نے بیت اللہ دی سرزمین تے اعلان کیتا، مکے دیو بس یو قولو لا الہ الا اللہ، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں ہے، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے، اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں ہے، اے دنیا دا نظام چلانے والا کائنات دا مولا وے۔ میں صدقے تے قربان جاواں، کئیاں نے میرے پیغمبر دیاں مخالفتاں کیتیاں، کئیاں نے میرے پاک پیغمبر دا کلمہ پڑھیا، دائرہ اسلام دے اندر داخل ہو گئے۔ ایک گل ذہن دے اندر رکھنا، کسی نے پاک پیغمبر علیہ السلام دی عدالت ویکھ کے کلمہ پڑھیا، کسی نے میرے پیغمبر دی صداقت ویکھ کر کے کلمہ پڑھیا، کسی نے نبی پاک دی امانت داری ویکھ کر کے کلمہ پڑھیا۔ پر صدیق تیری عظمت دے کے کہنے جدو میرے پیغمبر نے ایک رب وال بلایا وے، حضرت صدیق نے کلمہ پڑھیا، دائرہ اسلام دے اندر داخل ہو گئے۔ پھر چل دیاں او بھی ٹائم آیا، مکے دی سرزمین تے حضرت صدیق زندگی گزاریا کر دے، اے مکے والے پریشان کریا کر دے۔ ایک دن حضرت صدیق چل دیاں مکے نو چھوڑ کے حبشے دے علاقے وال جا رہے نے۔
نے حضرات رستے دے وچوں ابن دغنا مکے دا سردار مل گیا سردار ابن دغنا کہن لگیا ابو بکر خریے تے اج کدے جان دا ارادہ بنا لیا وے حضرت ابو بکر کہن لگے مینوں مکے والے مکے دے اندر رہن نہیں دین دے اس کر کے مکہ چھڑ کے جا رہا واں ابن دغنا کہن لگیا ابو بکر تیرے جیا بندہ مکے چوں کڈیا نہیں جا سکدا جیڑا یتیماں نال پیار کرن والا ہووے جیڑا مسکیناں نال محبت کرن والا ہووے جیڑا صدقہ کڈن والا ہووے جیڑا صلہ رحمی کرن والا ہووے جیڑا مہمان نوازی کرن والا ہووے ابن دغنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اپنے نال لے کر کے مکے دے اندر پہنچ گئے کہا اوے مکے دے لوگ ابو بکر نو کوئی بندہ کچھ نہیں کہے گا اے مکے والے کہن لگے اوے سردار ابن دغنا گل سن لا ساڈی ایک شرط ہوے گی جدی وجہ کر کے ابو بکر مکے دے اندر رہ سکدا وے اج تو پیچھے اے عبادت کرے گا اپنے گھر دے اندر عبادت کرے گا نہ کہ علل اعلان عبادت کرے گا حضرات شرط طے پا گئی ہے ایک دن انج دا ٹائم آیا حضرت صدیق اپنے گھر دے سین دے اندر بیٹھ کر کے رب دی عبادت کر رہے نے قرآن پڑھیا کر دے آنسو بہایا کر دے حضرت صدیق قرآن پڑھیا کر دے آنکھاں چوں آنسو آ جایا کر دے ادھر لوگ جمع ہو گیا قرآن سن واسطے اے مکے والے کہن لگے اوے ابن دغنا گل سن لا اے شرط طے پا گئی سی ابو بکر قرآن پڑھے گا اپنے گھر دے اندر پڑھے گا اور ویلے ساڈے بچیاں نو گمراہ کر رہے آوے ساڈے خاندان والیاں نو گمراہ کر رہے آوے حضرت صدیق تیری شان دے کے آ کہنے تیرے مرتبے دے کے آ کہنے پھر چل دیاں او بھی سما آیا حضرات اسلام دے اندر 88 بندے داخل ہو گئے نے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے اور بھی صحابہ تشریف فرمانے حضرت ابو بکر صدیق کہنے نے سونے ہن اجازت دے دیتی جاوے کہ اسلام پھیلایا جاوے علل اعلان دین دی دعوت دے دیتی جاوے میرے پیغمبر فرماندے نے صدیق یار گل سن لا اج اسلام بڑا کمزور ہے اسلام کو طاقتاں کوئی نہیں نے حضرت صدیق نے ایک مرتبہ بھی کیا دو مرتبہ بھی کیا بار بار کیا وے میرے پاک پیغمبر نے اجازت دے چھڈی ہے حضرت صدیق اکبر انج کر کے میرے پاک پیغمبر علیہ السلام دے کولو اجازت لے کر کے بیت اللہ والے چلے گئے نے اوتھے جا کے لوگاں نو ایک رب دی دعوت دتی ہے ایک رب وال بلایا وے حضرات مشرکین مکہ آئے نے انہاں ویکھیا قرآن سنایا جا رہا وے انہاں ویکھیا ایک رب وال بلایا جا رہا وے انہاں ویکھیا سانو گمراہ کرن دیاں کوششاں کیتیاں جا رہیاں نے حضرت صدیق تے حملہ کیتا حضرت صدیق نو مارنا شروع کر دیتا وے لکھن والے لکھ دینے حضرت صدیق نو مار مار کے بے ہوش کر دیتا گیا وے عتبہ بن ربی کافر بے ایمان ظالم آیا انہیں حضرت صدیق دے چہرے تے جتیاں ماریا اور ظالمہ تینوں پتہ کوئی نہیں ہے صدیق دے مرتبے دا پتہ کوئی نہیں صدیق دی شان دا پتہ کوئی نہیں صدیق دے مقام دا پتہ کوئی نہیں ہے حضرت صدیق بے ہوش ہو کے زمین تے ڈگ گئے حضرات خون دے اندر لت پتنے میں کہنا یار صدیق دا گناہ کیے ایک ہی گناہ ہے کہ ایک اللہ وال بلایا کر دے ایک ہی گناہ کے دل دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت انہاں پہ ہوش کر دیتا وے حضرت صدیق دے کر والے کرانے والے آئے نے آ کر کے کہنے لگے اگر صدیق نو کچھ ہو گیا اسی عتبہ بن ربی نو قتل کر دیواں گے اسی انہاں نو زندہ نہیں چھڈاں گے اسی بدلے لے لواں گے حضرت صدیق نو اٹھایا کر دے اندر لے کر کے چلے گئے حضرت صدیق بے ہوشی دے عالم دے اندر اے سارے رشتہ دار عزیز و اقارب تشریف فرمانے صدیق ہوش دے اندر آ جاوے صدیق ساڈے نال گل کر لوے تھوڑی دیر تو بعد حضرت صدیق ہوش دے اندر آئے نے پہلا سوال کی کہتے نے ما فعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت صدیق پہ ہوش نے
تے خاندان والے رشتہ دار برادری والے اس انتظار دے اندر نے حضرت ابو بکر صدیق ہوش دے اندر آن ساڑھے نال کو گل بات کرن۔ حضرت صدیق ہوش دے اندر آئے تے پہلا سوال کیتا ہے ما فعل رسول اللہ، دسو میرے پیغمبر دا کی حال ہے؟ سبحان اللہ، کہ آج دسو میرے نبی دا کی حال ہے، کس حال دے اندر نے، ٹھیک نے کہ نہیں؟ تے رشتہ دار برادری والے ناراض ہو کے غصے دی وجہ کر کے چلے گئے۔ جدی پاروں ڈانگا پہیاں نے، جدی پاروں ظلم کیتا گیا ہے، جس محمد دی پاروں پہ ہوش ہو گیا ہے، ہوش دے اندر آیا تے پھر بھی اوندا ہی نام لے رہے ہیں۔ محبت اور عقیدت اور پیار ہوئے تے انجدہ۔ اللہ اکبر۔ حضرت صدیق تشریف فرما، گھر والے برادری والے چلے گئے ناراض ہو کے، کہنے لگے حضرت ابو بکر صدیق دی ماں ام سلمہ کنیت ام خیر نو کہنے لگے انہوں کھلا پلا دیں اسی جا رہے ہیں۔ حضرت صدیق کہنے لگی امی میں ادھو تک کچھ نہیں کھانا جدو تک میرے پیغمبر دی حالت دا پتہ نہ چل جائے، میں نو پتہ نہ چل جائے میرے پیغمبر کس حال دے اندر نے، ادھو تک میں کچھ کھانا نہیں کھانا ہے۔ تے ام خیر کہنے لگیاں ابو بکر میں نو کوئی نہیں پتا تیرے محمد دا کی حال ہے۔ ابو بکر کہنے لگے جا ام جمیل دے گھر دے اندر چلی جا، پتہ چل جائے گا میرے پیغمبر دا کی حال ہے۔ گئیاں ہیں ام جمیل دے کولے پوچھیا دسو تواڈے محمد دا کی حال ہے؟ میرے بیٹے ابو بکر نے پوچھیا۔ ام جمیل ڈر گئیاں ہیں کہ اے ابو بکر دی ماں ہے، اجے اسلام قبول کوئی نہیں کیتا۔ ام جمیل کہنے لگے مینوں کوئی نہیں پتا، ہاں اگر چاہنی ہے میں تیرے نال چلنی ہے، تیرے بیٹے دی حالت دا پتہ کروانی ہے، تیرے بیٹے دا کی حال ہے۔ نال گئیاں میرے حضرت ابو بکر صدیق دے کول، ابو بکر صدیق پوچھن لگے ام جمیل دس پیغمبر دا کی حال ہے؟ ام جمیل کہنے لگیاں الحمدللہ نبی پاک علیہ السلام ٹھیک نے۔ اللہ اکبر۔ حضرت صدیق کہنے لگے اجے دل نو سکون نہیں ملیا، اجے دل نو قرار نہیں ملیا۔ اللہ اکبر۔ میں نبی پاک نو ملنا چاہنا، سہارے دے نال کمزوری اتنی ہے، حضرات خون دے اندر لت پت ہو گئے، کمزوری چھا گئی، اجے صحیح طرح تندرست نہیں ہوئے۔ سہارے دے نال اٹھ کے دار ارکم دے اندر لے کر کے گئے۔ میرے پیغمبر دار ارکم دے اندر تشریف فرما، جدو ویکھیا صدیق آ رہا، میرے پیغمبر نے اپنے بازو پھیلائے سینے دے نال لگایا، فرماندے نے صدیق تینوں کیا سی اجے اسلام بڑا کمزور ہے، اجے اسلام طاقتور کوئی نہیں، انہاں تے ابا غالب نہیں آ سکدے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر فرماندے نے صدیق تیرا کی حال ہے؟ صدیق فرمان لگے سونیو بڑیاں تکلیفاں آئیاں، بڑے ظلم ہوئے، بڑیاں زیادتیاں ہوئیاں، تو آڈے سینے دے نال لگیاں سارے دکھ ہی ختم ہو گئے۔ سبحان اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ حضرت ابو بکر صدیق دی عظمت دے کے آقا نے، شان دے کے آقا نے توجہ کرنا۔ اے مکے والے میرے پاک پیغمبر علیہ السلام دی جان دے دشمن بن گئے نے۔ اللہ تعالیٰ نے آرڈر جاری کر دیتا وے اے محبوبہ ہن مکہ چھڑ دے، مدینے چلا جا۔ مکے تو مدینے دا سفر دا یار حضرت صدیق اکبر نے، میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت صدیق نو نال لے آوے اور چل دیاں مدینے دی سرزمین تے آ گئے نے۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، ایک دن انج دا سما بنیا وے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، نبی پاک علیہ السلام نے سوال کیتا من اصبح منکم اليوم صائمن، اے میرے صحابہ تو آڈے وچوں کیڑا بندہ وے جنہیں اج روزہ رکھیا ہوئے، میں صدقے تے قربان جاواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے سارے یار تشریف فرمانے، سارے صحابہ تشریف فرمانے، کسے نو جواب نہ آیا۔ حضرت صدیق کھڑے ہوئے نے فرماندے نے سونے میں صدیق نے روزہ رکھے آوے۔ میرے پیغمبر نے دوسرا سوال کیتا فمن تابع منکم اليوم جنازتن، اے میرے صحابہ تو آڈے وچوں کیڑا بندہ وے جنہیں اج کسے دا جنازہ پڑھیا ہوئے۔ سارے صحابہ خاموش نے، سارے صحابہ تشریف فرمانے، میرے پیغمبر دا یار کھڑا ہویا۔ حضرت صدیق فرماندے نے سونے ہو
اج میں ایک بندے دا جنازہ پڑھ کر کے آیا ہاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے تیسرا سوال کیتا، فرمایا فمن اطعم منکم اليوم مسکینا، اے میرے صحابہ تواڈے وچوں کیڑا بندہ وے جن اج کسے مسکین نو کھانا کھلایا ہوئے؟ میرے پیغمبر دے سارے یار تشریف فرمانے، حضرت صدیق کھڑے ہونے فرماندے نے سونیوں میں ایک مسکین نو کھانا کھلا کر کے آیا۔ میرے پیغمبر نے چوتھا سوال کیتا، فمن عاد منکم اليوم فمن عاد منکم اليوم مریضا، اے میرے صحابہ تواڈے وچوں کیڑا بندہ وے جن نے اج کسے مریض دی بیمار پرسی کیتی ہوئے؟ سارے صحابہ تشریف فرمانے، اور نمبر لے گیا صدیق، نمبر لے گیا صدیق فرماندے نے سونے ہو میں ایک بیمار دی تیمارداری کر کے آیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مجتمعنا فی امرأۃ الا دخل الجنہ، مجتمعنا فی امرأۃ الا دخل الجنہ، فرمایا جس بندے دے اندر اے چار کام ہونگے او سلامتی دے نال جنت دے اندر داخل ہو جائے گا۔ سارے صحابہ تشریف فرمانے، نبی پاک بار بار سوال کر رہے ہیں، انہاں سوالاں دا جواب صدیق دے جا رہے ہیں۔ فرمایا میں روزہ بھی رکھ کے آیا، جنازہ بھی پڑھ کے آیا، مسکین نو کھانا بھی کھلا کے آیا، تے بیمار نو پوچھ کے بھی آیا۔ فرمایا جڑے بندے دے اندر ایک کام ہونگے او سلامتی دے نال جنت دے اندر داخل ہو جائے گا۔ سبحان اللہ۔ حضرت صدیق فرضی روزے دی گل نہیں ہوئی، نفلی روزے دی۔ حضرت صدیق نے نفلی روزہ رکھے ہے، ساڑھے دے فرضی آ جاؤں دے کسی وہ کوشش نہیں کی تھی فرضی روزے رکھن دی، جنازہ پڑھنے کدے زحمت نہیں کی تھی، بس کولو جنازہ گزر رہا ہے، بس جا رہے ہیں۔ اللہ محلے دے اندر پنڈ دے اندر مسکین یتیم بھوکے مار رہے ہیں، انہاں دی بھوک دا خیال کوئی نہیں ہے۔ محلے دے اندر پنڈ دے اندر بیمار کئیاں سالاں تو اندر بیماری دے اندر زندگی کٹ رہا ہے، انہاں پتہ کوئی نہیں۔ بیمار نو پوچھن جایا کرو، ہو سکتا ہے تہاڈی زبان چوں کوئی انج دے الفاظ نکلن جدی وجہ کر کے ہیں او الفاظ اللہ قبول کر کے اللہ اس بندے نو صحت یابی عطا کر دے۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام دا یار ابو بکر صدیق ہیں، میرے مصطفیٰ جس مقام تے صدیق اس مقام تے ہویا کر دے۔ سارے یاروں حضور دے سونے نے یار غار دیاں کیا باتاں نے، کیتا پیار نبی نال بڑیاں نے، او دے پیار دیاں کیا باتاں نے۔ سبحان اللہ۔ پھر کہ سبحان اللہ۔ اوہ نبی پاک دے یار صدیق دے دشمناں نو پتہ چلنا چاہیے ہے، صدیق دی مخالفت کرنے والیاں نو، صدیق دے گستاخاں نو پتہ چلنا چاہیے کہ صدیق دے منن والے اجے زندہ نے۔ اللہ اللہ سبحان اللہ۔ تے کی کہندا ہے سارے یاروں حضور دے سونے نے یار غار دیاں کیا باتاں نے، کیتا پیار نبی نال بڑیاں نے، او دے پیار دیاں کیا باتاں نے۔ ابو بکر دی آلہ شان ویکو، ابو بکر دی آلہ شان ویکو، کیتا دین تو سب قربان ویکو، ڈنگ مار کے سپ بھی خود کے پہرےدار دیاں کیا باتاں نے۔ سبحان اللہ۔ غار دے اندر کالے نانگ نے نبی پاک دی ایڈی تے حضرت صدیق دی ایڈی تے ڈنگ مارے، صدیق نے اڈی نہیں لائی ہے۔ تے شاعر نے انہاں گلاں نو ایک شاعری دے اندر پرویا تے کی کہندا ہے ابو بکر دی آلہ شان ویکو، کیتا دین تو سب قربان ویکو، ڈنگ مار کے سپ بھی خود آکھے پہرےدار دیاں کیا باتاں نے، کیتا پیار نبی نال بڑیاں نے، کیتا پیار نبی نال بڑیاں نے، او دے پیار دیاں کیا باتاں نے۔ انج پیار نبی نال پایا ہے
इंज प्यार नबी नल पाया है, घर कुछ भी सदीक न बचाया है। इंज प्यार नबी नल पाया है, घर कुछ भी सदीक न बचाया है। ए जज्बा वेख उमर बोले, ए जज्बा वेख उमर आके साडे यार दियां क्या बातां ने। किता प्यार नबी नल बड़िया ने, ओदे प्यार दियां क्या बातां ने। कुम्मे चार चुफेरे आका दे, कुम्मे चार चुफेरे आका दे, किते दुश्मन वार न कर देवे। जदों नबी पाक मक्के तो मदीने जा रहे ने, सिद्दीक कदे अगे कदे पिछे कदे सज्जे कदे खब्बे हैं, किसे पासों भी दुश्मन वार ना कर देवे। कुम्मे चार चुफेरे आका दे, किते दुश्मन वार न कर देवे। फिर क्यों ना आका मैं यारो, वफादार दियां क्या बातां ने। सारे यार हुजूर दे सोने ने, यार गार दियां क्या बातां ने। किता प्यार नबी नल बड़िया ने, ओदे प्यार दियां क्या बातां ने। पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने। नबी पाक ने फरमाया जन्नत दे 8 दरवाजे ने। किन्ने दरवाजे ने? 8। किसी दरवाजे रोज़े वाला जाएगा, किसी बाबुर रयान कोई गुजर रहा होएगा। हजरत सिद्दीक फरमान लगे सोने कोई इंज दा बंदा भी है जिन्हों जन्नत दे 8 दरवाजे वाजा मारनगे। मेरे पैगंबर ने फरमाया अबू बकर यकीनी गल है ओ बंदा तू होएगा। सुबहान अल्लाह। फरमाया ओ बंदा अबू बकर तू होएगा। कौन? अबू बकर सिद्दीक मेरे पैगंबर दा यार। और कौन? अबू बकर सिद्दीक जिन्ने हजरात अपनी जवानी गुजारी हजरत पाक पैगंबर अलैहिस्सलाम दी खिदमत दे अंदर। अज इस दुनिया फानी ते रह करके मैं कहना उस गारे सौर दे अंदर काले नांग ने सिद्दीक दी अड्डी ते डंग मारिया। इस दुनिया फानी ते काले कपड़े वाले सिद्दीक दी सदाकत ते डंग मार दे। ओ यारा तैनू पता कोई नहीं सिद्दीक दी शान दा, तैनू पता कोई नहीं सिद्दीक दे मर्तबे दा। आ अपने कन्ना नू मेरी जबान दी नोक दे नाल लगाना, मैं सिद्दीक दा तारफ करवावा। और कौन सिद्दीक है? मेरे पैगंबर मक्के अंदर, सिद्दीक मक्के अंदर, मेरे पैगंबर मक्के दे बाजारा अंदर, सिद्दीक मक्के दे बाजारा अंदर। मेरे पैगंबर हजरात मक्के तो मदीने दे सफर ते, सिद्दीक मक्के तो मदीने दे सफर ते। मेरे पैगंबर गार अंदर, सिद्दीक गार अंदर। सिद्दीक दी गोदी है, मेरे पैगंबर दा सर है। हजरात उस गार अंदर काले नांग ने सिद्दीक दी एडी ते डंग मारिया। दुनिया फानी ते काले कपड़ियां वाले सिद्दीक दी सदाकत ते डंग मार दे। मेरे पैगंबर मदीने अंदर, सिद्दीक मदीने अंदर। मेरे पैगंबर मस्जिद दे नबी अंदर, सिद्दीक मस्जिद दे नबी अंदर। मेरे पैगंबर ओहद पहाड़ ते, सिद्दीक ओहद पहाड़ ते। मेरे पैगंबर जंगे बदर अंदर, सिद्दीक बदर अंदर। मेरे पैगंबर ओहद अंदर, सिद्दीक ओहद अंदर। मेरे पैगंबर तबूक अंदर, सिद्दीक तबूक अंदर। ओ इत्थे ही बस नहीं, मेरे पैगंबर बेटी लैन वाले, सिद्दीक बेटी देन वाले। इत्थे ही बस नहीं, मेरे पाक पैगंबर इस दुनिया तो गए उम्र 63 साल, सिद्दीक इस दुनिया तो गए उम्र 63 साल। मेरे पैगंबर इस दुनिया तो गए 14 दिन पहला बुखार आया, सिद्दीक गए 14 दिन पहला बुखार आया। मेरे पैगंबर इस दुनिया तो गए 5 दिन पहला नमाज पढ़ानी छड़ दी। सिद्दीक इस दुनिया तो गए 5 दिन पहला नमाज पढ़ानी छड़ दी। मेरे पैगंबर इस दुनिया तो गए अपने मुसल्ले ते ओनू खड़ा कीता। ओ जिन्ने खलीफा बनना है, मेरे पैगंबर इस हजरत सिद्दीक इस दुनिया तो गए अपने मुसल्ले ते ओनू खड़ा कीता।
جن نے خلیفہ بننا ہے میرے پیغمبر اس دنیا تو گئے آخری نماز مغرب پڑھائی صدیق اس دنیا تو گئے آخری نماز مغرب پڑھائی میرے پیغمبر اس دنیا تو گئے حجرہ ماں عائشہ دا صدیق اس دنیا تو گئے حجرہ ماں عائشہ دا میرے پیغمبر اس دنیا تو گئے گود ماں عائشہ دی صدیق اس دنیا تو گئے گود ماں عائشہ دی میرے پیغمبر اس دنیا تو گئے حضرات آخری مرتبہ مسواک نو پسند کیتا صدیق اس دنیا تو گئے آخری مرتبہ مسواک نو پسند کیتا میرے پیغمبر اس دنیا تو گئے آخری الفاظ اللہم بالرفیق الاعلی صدیق اس دنیا تو گئے آخری الفاظ اللہم بالرفیق الاعلی او یارو رہ نال لیٹے نال کل قیامت دا دن ہوئے گا حوض کوثر تے میرا پیغمبر ہوئے گا نال صدیق ہوئے گا سبحان اللہ حوض کوثر تے میرا پیغمبر ہوئے گا نال کون ہوئے گا صدیق ہوئے گا رہ نال لیٹے نال میرے پیغمبر دی بیٹی زینب تے ظلم ہوئے صدیق دی بیٹی آسماء تے ظلم ہوئے میرے پیغمبر دی بیٹی فاطمہ نے چکی پیسی صدیق دی بیٹی آسماء نے چکی پیسی اور رب نے جوڑیاں انجدیاں بنا چھڑیاں نے آج کوئی اٹھے صدیق دے بارے دے اندر اپنی گندی زبان چلاوے آج کوئی اٹھے عمر دے بارے بکواس کرے انج ہو سکدا جان دے ہو گستاخاں دی سزا کیے اور جڑے صدیق دی گستاخی کر دینے سزا کیے میری جماعت دے مناظر اسلام سید سبتین شاہ صاحب نقوی جان دیو پہلے اہل تشیع سن شیعہ سن اللہ تعالیٰ نے سمجھ عطا کی تھی مسئلہ کہ اہل حدیث دے اندر آئے وہ خود کہندے نے خود کتاب دے اندر لکھ دینے میرے حقیقی مامو جان انہوں دے کر دے اندر جدوں کتا آیا کردہ نا تے نعوذ باللہ اس کتے نے وے کہ میرا مامو کہندہ کہ ابو بکر و عمر آئے استغفر اللہ معاذ اللہ تے جدو میرا حقیقی مامو فوت ہویا تے کتے دی آواز آ رہی ہے کتے دی آواز آ رہی ہے کیونکہ ابو بکر عمر دے بارے وہ بکواس کریا کردہ سی اللہ اکبر یہ ہے سزا یہ سید سبتین شاہ صاحب نقوی نے اپنی کتاب دے اندر لکھی ہے اللہ دعا کرو اللہ صدیق نال پیار کرنے والا بنائے صدیق نال محبت کرنے والا بنائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے توجہ کرنا حضرت صدیق اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دے نال زندگی گزاری ہے میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے حضرت صدیق دے کول خلافت آئی ہے حضرت صدیق اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دیاں ذمہ داریاں لے کر کے زندگی گزار ہے پھر 22 ربیع الثانی عربی مہینے دی 22 تاریخ آئی ہے حضرت صدیق اس دنیا فانی تو جان دا ٹائم ہو گیا وے حضرت صدیق ماں عائشہ دی گود حضرت صدیق ماں عائشہ دی حضرات حجرہ مبارک دے اندر تشریف فرمانے انج کر کے باپ بیٹی آپس دے اندر گلاں کر رہے اوے بونگی کلیاں دیا جوانا ذرا تصورات دی دنیا دے اندر آنا اس دنیا فانی تو باپ جا رہا ہوئے باپ دے دل دے اندر خواہش ہویا کر دیئے اللہ میری اولاد نو اعلی مقام عطا کرنا اولاد نو کول بٹا کے وصیتاں کر داوے اگر دنیا تو ماں جا رہی ہوئے او ماں بھی اپنی اولاد نو وصیتاں کریا کر دیئے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ عائشہ تشریف فرمانے حضرت ابو بکر بھی تشریف فرمانے اند کر کے ماں عائشہ دی گودے میرے پاک پیغمبر علیہ السلام دے یار حضرت ابو بکر صدیق دا سارے اکاں چو آنسو ڈول گئے تے روئی جا رہے نے حضرت ایسا پوچھ دیا نے ابو کیوں رو رہے ہو حضرت پاک پیغمبر علیہ السلام دا یار حضرت ابو بکر صدیق فرماندے نے ایسا میں اس دنیا فانی تو جا رہے آواں کار دے اندر نانا خنوا کفنے نانا
نویں کفن لئی پیسے موجود نے ماں عائشہ دیاں اکھاں ماں عائشہ رضی اللہ تعالی عنہا اکھاں چو آنسو تے روئی جا رہیاں نے ماں عائشہ بیان کر دیاں نے بابا اس دنیا فانی تو تسی جا رہے ہو گھر دے اندر نہ نواں کفن ہے نہ نویں کفن لئی پیسے موجود نے بونگی کلیاں دے جوانا اس پیغمبر دا کلمہ تو پڑھ دا جس پیغمبر دا کلمہ صدیق نے پڑھے آوے حضرت صدیق دا جواب سننا اپنے دل دیاں تختیاں تے منقش کر کے لے جا حضرت صدیق جواب دین دینے نہیں پتر ایسا گل سننا کفن نواں ہووے تا کیے کفن پرانا ہووے تا کیے گل تے عملہ نال بڑھنی ہے حضرت صدیق فرماندے نے ایسا کفن نواں ہووے تاں کیے کفن پرانا ہووے تاں کیے گل کدے نال بننی ہے گل عملہ نال بننی ہے عمل چنگے ہونگے قبر بھی آسان اگے آخرت بھی آسان ہو جائے گی عمل ہی چنگے نہیں اے او صدیق ہے جنہوں نے دنیا کائنات تے رہ کر کے میرے پیغمبر نے ایک مرتبہ نہیں کئی مرتبہ جنت دی ٹکٹ دیتی ہے جنت دی بشارت سنائی ہے لیکن آخری مرتبہ آخری ٹائم میں تے پھر بھی کہہ رہے ہیں کہ گل کدے نال بننی ہے عملہ نال عمل چنگے ہونگے تے قبر دے وچوں بھی آسانی ہو جائے گی حضرات صدیق اکبر رضی اللہ تعالی عنہ 22 ربیع الثانی اس دنیا طوفانی تو جان والا صدیق ہے کون صدیق میرے پیغمبر دا سسر صدیق ہے کون صدیق میرے پیغمبر دے نال چلن والا بیٹھن والا اٹھن والا حضرت صدیق میرے پاک پیغمبر دے نال زندگی گزارن والا کوئی ایسا لمحہ نہیں جڑا صدیق نے میرے پیغمبر دے نال نہ گزاریا ہوئے میرے پیغمبر اس دنیا تو گئے حضرت عمر اپنے ہوش قائم نہ رکھ سکے ہاتھ دے اندر تلوار پکڑی کہ جڑا کہے گا نبی فوت ہو گیا ہے عمر ان دی گردن تن تو جدا کر دے گا کسی نے جا کے دسیا صدیق تو ایتھے کھڑا ہے تیرا یار اس دنیا نو چھڑ کر کے چلا گیا ہے حضرت صدیق آئے ماں عائشہ دے حجرے دے اندر میرے پاک پیغمبر دی میت پئی ہے حضرت صدیق آئے کپڑا سیڈ تے کیتا بوسا لیا صدیق نو پتا چل گیا آج تو پیچھے یاریاں ٹوٹ گئیاں ہیں آج تو پیچھے صدیق کلا رہ گیا ہے آج تو پیچھے یار بھی چلا گیا ہے اللہ اکبر حضرت صدیق نے حوصلے دا مظاہرہ کیتا سارے صحابہ نو جمع کیتا فرمایا اوئے لوگو دنیا کائنات والے ہو جڑے محمد دی عبادت کر دے سن اونا دا رب فوت ہو گیا ہے جڑے اللہ دی عبادت کر دے سن اونا دا رب ہمیشہ واسطے زندہ رہے گا صدیق تیری عظمت اور شان دے کیا کہنے 22 ربیع الثانی حضرت صدیق اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے دعا کرو اللہ صدیق جیسی زندگی گزارنے والا بنائے دعا کرو صدیق دے نقش قدم تے چل کے زندگی گزارنے والا بنائے اللہ جو میں سنایا جو بھائیاں نے سنی ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین